الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ اللہ پاک تو انہوں درود پاک پڑھاندہ ہی موت دے وے ایک دفعہ پھر پڑھو تاکہ اللہ جی راضی ہو جان جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج رمضان المبارک دا 18واں آج ماہ رمضان دا روزہ ہے، دعا فرماؤ جڑے باقی رہ گئے نے اللہ ساڑی قسمت چے فرما دیں، اور جڑے روزے اساں رکھ لینے اللہ اپنے دربار چے قبول فرما لیں۔ اور آج دے خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت، کیونکہ اللہ دی رحمت تو بغیر تے مچھر بھی نہیں پر ہلا سکتا، ان دی خاص رحمت اور ان دی خاص نظر کرم اور توفیق نال اور اپنے ماں باپ دیاں دعاواں نال اپنے اساتذہ اور اللہ دے ولیاں دی اپنے مخلص دوستاں یاراں ویراں دی دعا نال انشاءاللہ ماہ رمضان اندر اسلام اور کفر دا جڑا پہلا مارکا ہویا ہے نا جنوں بدر دے نام تو یاد کیتا جاندہ ہے، 17 رمضان المبارک نو اسلام تے کفر دی پہلی ٹکر ہوئی، ان دے حوالے نال کچھ بیان کرنا جانا، دعا فرماؤ میرا اللہ صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اور اللہ کریم جڑا جملہ تو انہوں پسند ہوئے نا اللہ میری زبان تے جاری فرما دینا، تے جو جملہ اللہ جی تو انہوں پسند نہ آنا ہوئے اللہ و جملہ تو سی میری زبان دے لاگے بھی نہیں آن دینا۔ بڑی توجہ نال بڑے دھیان نال تساں میرے والے ویکھنا میں تواڈے والے ویکھنا، او تو آواز آئے گی ایک دوجے نوں تا آپس چ ویندے رہندے ہو۔ آج شام کوڑ دی دھرتی تے آسمان تو اتر دی رحمت والے ویکھو۔ حضرت صاحب مسلمان تعداد اندر تھوڑے سن، لیکن ایک بات یاد رکھنا، اے اللہ دے ہاں جڑیاں جنگاں دیاں نے نا، اے جنگاں پیسے نال نہیں لڑیاں جاندیاں، جڑیاں جنگاں دیاں نے حضرت صاحب اے جنگاں اصلے نال
نہیں لڑیاں جاندیاں سانو بدر دے میدان اندر جڑا مارکا ہویا ہے نا ایندے وچوں سبق اے ملے نے کہ جنگاں کفر نال متھے اے بندیاں نال فوج نال نہیں لائے جاندے اے کفر نال ٹکر اصلے دے لحاظ نال نہیں لائی جاندی بلکہ کفر دے نال جے بندہ ٹکرا سکتا ہے نا ایمانی طاقت دے نال ایمانی غیرت دے نال ہمیشہ جتھے بھی ٹکر لئیے اسلام نے جتھے بھی ٹکر لئیے کفر نال ہمیشہ ایمان نے ٹکر لئیے اور ہمیشہ اللہ نے فتح اسلام نو عطا فرمائیے ہمیشہ اسلام ہی غالب آیا ہے سن لو دھیان نال اے رمضان المبارک دا مہینہ 2 ہجریے اور مدینہ شہر یا اللہ جنہیں آئے بیٹھے نے انہاں کول نہیں پیسے اللہ تسا آپ دے آکھے ہیں میں جندے تے نظر کرم کر دیا آپ دے گھر دے دیدار کرا دینا بیت اللہ جے بیٹھے ہیں نا خانہ کعبہ جے بیٹھے ہیں دوست ایک کہن لگا ایس وقت پوری دنیا دے تقریباً 1.5 ارب دے لگ بھگ مسلمان ہیں پوری دنیا دے نا 1.5 ارب مسلمان ایس وقت اللہ دی زمین تے موجود ہیں اور 1.5 ارب وچوں حضرت جی میرے بلے دھیان کر لو 1.5 ارب ایس وقت زمین تے اللہ دے مسلمان ہیں 1.5 ارب دے وچوں نا جڑے ایس ٹائم بیت اللہ دی اندر مسجد حرام اندر اور مدینہ پاک اندر جڑے ایس ٹائم مسلمان ہیں انہاں دی تعداد زیادہ تو زیادہ بھی لاؤ 20 لاکھ لا لو 25 لا لو 30 لا لو اس تو زیادہ نہیں ہو سکتی 35 لاکھ لا لو یعنی 20 25 30 35 لاکھ بندہ ایس ٹائم اللہ دے گھر بیت اللہ اندر موجود ہے ایتھوں کی ثابت ہویا اللہ نے 1.5 ارب دے وچوں 30-35 لاکھ نو چنے ہیں کہہ دیو سبحان اللہ یعنی انہاں وچوں اللہ نے اینے مسلماناں وچوں اللہ نے زمین تے کیمرہ مارے ہم اللہ نے دلاں تے جھاتی ماری جنوں رحمان دے دل پسند آئے نا اللہ نے آپ دے گھر دے دیدار کرا دیتے یا اللہ اے جننے آئے نے اللہ سارے نو مدینہ پاک وخا دے اللہ مکہ پاک وخا دے اللہ بار بار وخا دے بابا جی سمسان بھی عمرہ کر کے آئے اور آندیاں نال 2 رکعتاں پڑھیاں شکرانے دے نفل ادا کیتے اور اپنی محبت کا اظہار کیتا میں بھی جانا میں بھی خطبہ جمعہ اندر انہاں لفظاں نال اللہ دا شکریہ ادا کر دیاں بابا جی آکھیا سی اللہ لون تھی لاکھ لاکھ شکر تیرا اللہ لون تھی لاکھ لاکھ شکر تیرا جوگی سانگ دیاں سدرائیں اتار لیاں اللہ لون تھی لاکھ لاکھ شکر تیرا جوگی سانگ دیاں سدرائیں اتار لیاں اللہ تیرے کر دے دوالے نس نہ سکے میں طواف دیاں موجان مار لیاں اللہ تیرا کار بھی ڈٹھا تیرا دار ڈٹھا اللہ اس گنے گار رکھانے اللہ تیرا کار بھی ڈٹھا تیرا دار بھی ڈٹھا تیرے دار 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 وچ رکھ رکھ سار بھی ڈٹھا اللہ جتے ایک نماز دی لاکھ بن دی اللہ جتے ایک نماز دی لاکھ بن دی اوتھے سینکڑے نمازاں گزار لیاں اللہ لون تھی لاکھ لاکھ شکر تیرا جوگی سانگ دیاں سدراں
اتار لیاں اللہ اے جن آئے نے اللہ مکہ مدینہ وکھا دے اللہ بار باری وکھا دے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار میں بڑے اختصار دے نال آپ سرکار دی جنگ بدر اسلام تے کفر دا پہلا مارکا بڑے اختصار دے نال بیان کرنا چاہنا حضرت جی سن لو نا 17 رمضان المبارک اے 2 ہجری نا مدینہ شہر آپ سرکار نے اپنے یارانوں کٹھیاں فرما لیا آپ فرماندے نے میرے صحابیوں ادھروں ابو جال بے ایمان 1000 دا لشکر لے کے نام آئے تے 1300 سن انہاں وچوں 300 پیچھے ہٹ گئے نا کہن لگے نا اسی جڑے مقصد واسطے آئے ساں کہ سردار ابو سفیان اونٹاں دا قافلہ لے کے آ رہے ہیں نبی دے یار راہ مل کے کھڑے نے لہذا ساں اپنی پاور شو کیتی ہے نا ساڈا قافلہ بچ گیا ہے لہذا ساں واپسی جانا چاہنے ہیں ابو جال دے دل اندر اے تکبر آ گیا نا اوے غرور آ گیا نا آندہ نا میں واپس نہیں جاواں گا اے سردار کہن لگے اوے سردار ابو جال ایویں نہ کر واپس چلیے اے آندہ نا لوکاں نوں پتہ کیویں لگے گا کہ ابو جال اتھوں مڑ کے آ گیا کہن لگے تو کی کرنا چاہنا ہے آندہ میں کنجر نہ چاہواں گا ایتھے میں ٹول ماراں گا پتہ لگ جائے گا انہاں مسلمانانوں ابو جال نال کیویں متھا لائی گا انہاں سرداراں نال کیویں ٹکر لئی گا نا انہیں 1000 دا لشکر ان کر کے بدر دے میدان والے ٹور دیتا ادھر میرے پاک محمد دے ایئرپورٹ دینا سونے نبی دے ایئرپورٹ تے بار بار پرواز پہ اتر دیئے آج بار جبریل پرواز لے کے آج بار پیا نازل ہوندہ ہے نا آکھیا سونے 1000 دا لشکر میدان چے آگئے ہیں اللہ پاک دی طرف حکم آگئے ہیں ہونا اپنیاں تلواراں اللہ دا حکم آگئے تلواراں میان جو نکال دیو ان سینہ تانا ہی پہ گا آج میرے پاک محمد درود باو پڑھ لو صلی اللہ علیہ وسلم اپنے یاراں والے مخاطب ہو گئے نا یارے غار والے ویکھے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی آنکھاں چ نکا جا پانی آ گیا کیونکہ میرے سونے نبی نال حضرت ابو بکر صدیق نو پیاری بڑا زینا اللہ دے نبی نال محبتاں ہی بڑیاں سن آ فرمان لگے اوے مہاجروں تسی میری خاطر اپنا کاروبار بھی چھڑ کے آئے ہو نا تسی میری خاطر اپنے کپڑے بھی لا کے آئے ہو نا کیونکہ کہ نبی دا یار او بھی نبی پاک دے پیچھے مدینے آیا سی نا ان کر کے بوے زانی دیوار زانی اڈیاں چوکے چاتی مار کے آندہ نہیں میری مائیں ویکھے نا میرے ابو تے چاچے نے آج میرے کپڑے ہی لوا لینے آخر تے مائیں نا چلو مینو اپنی شرمگاہ ٹامپن واسطے مینو 2 پرانیاں چادرائیں دے چھڑنا آخر تے میری مائیں نا چلو کچھ نہ دے کپڑے لوا لے جے تے 2 چادرائیں دے چھڑوں تے ماں نے کندوں 2 چادراں سوٹیاں نا ان پاٹیاں چادراں ایویں تیڑ بنی تے چادروں تے لینا ایویں ٹور دا مدینے پاک پہنچیا ساڑھے کلوں بساں تے جان لگیاں تھک جانے یہ پیروں ننگے ٹاٹ بن کے مکیوں مدینے پہنچ گئے سرکار جا کے ویکھے مسیتے کا نوجوان ستا بھی ہے آپ آکھیا اٹھے نا کون اے گلوں ننگا ٹاٹ پا کے آئے پھرنے آندہ سونے میں تواڈی محبت چ ہر شے چھڑ کے آ گیا تے میری ماں نے اے 2 چادراں دیوار تو سوٹیاں نے پیو نے کپڑے بھی لوا لے میرے چاچیاں کپڑے بھی لوا لے سرکار رو پینا سونے نبی کہن لگے میرے نبی نو اینا پیار سی دے نال جیسے ٹائم فوت ہویا نا
صحابہ کہن لگے نبی پاک نو قبر جلا دی بھی گوڑے نو آکے لان لگ پہ کہ میری خاطر کپڑے بھی لا کے آگیا سی آپ فرمان لگے تسی میری خاطر اپنے کپڑے بھی لا کے آئے ہو آپ دا کاروبار بھی چھڑ کے آئے ہو ان میں جو کمان آسان جا کے میدان جہاد جنگ لڑنی ہے تے کی جواب دیو گے متن چھڑ کے نہ چلے جاؤ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے سینہ تان کے کھڑے ہو گئے کہن لگے سونے ہم اسی موسیٰ علیہ السلام دی قوم رنگے نہیں اسی تو انہوں چھڑ کے نہیں جاواں گے نا حضرت جی اسی تو آڈے نالم میرے نبی دے دل نو حوصلہ ہو گیا او یار حوصلے دین بندے دا حوصلہ بڑھ جاندے اے بندہ پامیں تھوڑا ہی ہوئے نا اوے پامیں وسائل تھوڑے بھی ہون یار بلی کانڈتے ہاتھ چل مارنا اکھن سجنا نانا دل نہ چھوٹا کری اسی تیرے نالا بندے دا دل اللہ دی طرفوں ہی بڑا ہو جاندے میرے نبی انصاراں والے ویکھیا ان کر کے انصاراں والے ویکھیا اے او انصار نے جنہ میری خاطر اپنے کاروباراں چے میرے مہاجرہ میں نال شریک کیتا ہے جنہ میرے مہاجرانوں آپ دے مکان دیتے آپ دے گڑی اینا آپ دے اٹھ دیتے نا آدیاں سواریاں دیتیاں اینا نے اینا وفا کیتی ہے میرے نال متا اینا کن ساڑے تے ایک ہی بوجھ بن گیا ہے انصاراں والے ویکھے انصاراں وچوں حضرت سعد کھڑے ہو گئے کہو رضی اللہ تعالیٰ عنہ حضرت سعد کھڑے ہو گئے نا ان کر کے میرے والے تک آجے تے سونے نبی نو ویکھن لگ پینا آپ فرمان لگے سعد انصاراں دا کی مشور ہے اینا کلوں پوچھ لیں میں میدان جہاد جانا اللہ دا حکم آ گیا ہے نا ہون میں تلوار میان چوں کڈن لگا میں جہاد کرن لگا اسلام تے کفر دا پہلا مار کا ٹکر ہون لگی انصار میرے نال کی سلو کرنگے حضرت سعد رو پینا اکھاں چے پانی آ گئے کہن لگے سونے ہم ساڑھے کلوں پوچھ لے آجے میں زبان نال نہیں دسنا ہائے ہائے ویکھو سرکار دے یار انصار ویکھو بفاواں کہن لگے سونے ہم میں زبان دے نال کچھ نہیں آکھنا سعد کی میں دسنا ہی آندہ سونے ہم انصارانو نال لے جاؤنا او دریا تے لے جاؤں او سمندر تے لے جاؤں اپنا سونا ہاتھ وما رمیت از رمیت ولیکن اللہ رمام اپنا سونا ہاتھ ان کر کے دریا والے پانی والے چکنا انصارو پانی چے کوڑے پا دیو سونے اللہ دی قسمیں اے توڑی شہادت والی انگلی اے پانی والے بعد اندر جائے گی اے پانی والے بعد اندر ہوئے گی انصاراں دے کوڑے دریاواں چے پہلوں ہی چھالا مار دیں گے ساڑھے گھوڑے انصاراں دے اے پانی چے پہلوں ہی چھالا مار دیں گے اینا صحابانو اینا جذبہ اینا شوق نبی دے یارانو اینا سوننا وفا کر کے وکھائی اوہ قرآن نے ایویں نہیں آکھیا رضی اللہ عنہم او خاص شگرد پیغمبر دے او واقب باہر اندر دے او خاص شاگرد پیغمبر دے او واقف باہر اندر دے او سمجھ اشارہ آقا دا او سمجھ اشارہ آقا دا ٹال جان دے زیوچ سمندر دے او سمجھ اشارہ آقا دا ٹال جان دے زیوچ
विच समंदर दे आरे नाल ओ जिसम चरांदे सन किते सूली लैन हो लारे ने किते सूली लैन हो लारे ने है शान बुलंद सहाबा दा इस्लाम दे नूर मीनारे ने ओ जिथे घोड़े उन्हां दे चार दे सन जिथे घोड़े उन्हां दे चार दे सन दुश्मन भी जो विच नहीं वड़दे सन जिथे घोड़े उन्हां दे चार दे सन दुश्मन भी जो विच नहीं वड़दे सन क्यों क्यों इना सिरो बसहाबा दा इना सिरो बसहाबा दा पैलाश तो दुश्मन डर दे सन इस्लाम दी इज्जत लई उन्हां ने वक्त गुजारे ने है शान बुलंद सहाबा दा हुण सरकार कट्ठियां फरमा लिया कट्ठिया यारां नूं कट्ठियां ते मंजर किवें बन गया हुण सरकार दे यार कट्ठे कोल बह गए मशवरा होण लगा ते मंजर की बन गया सुन लो ओ मंजर इवें बनया जिवें आसमान दा चन्न सितारियां च फबदा पिया है ना नबी पाक कहन लगे मेरे सियाबियों तैयारियां कर लो नबी पाक दे यार ये बदर दे मैदान च जान लई तैयार हो गए ना हजरत दे यारां कोल सिर्फ दो घोड़े ने ओए मैदान जिहाद च जान लई ओए सुन लो जंगा हमेशा असले नाल नहीं लड़ियां जांदियां जंगा कदी भी असले नाल नहीं लड़ियां जांदियां ना ये होंदा है भी औ बंदे ज्यादा औ ज्यादा जंगा हमेशा ईमानी ताकत होवे ते लड़ी जाती है अल्लाह एक बंदे ने गल सुनाई कहन लगा बई अजकल के ना बैठे आरम दे विच कोई सिक्योरिटी गार्ड नहीं करके मने मने जा रहा सी तो शोर जा पिया कि कौन हस्ती जा रही पता लगा जी ये मुल्क पाकिस्तान दे माशाअल्लाह ये चीफ आर्मी साहब ने हाफिज आसम मुनीर साहब ने हाफिज अल्लाह ताला हजरत जी मैं तो वेख के हैरान होया जे उत्थे ना शेख रशीद साहब हाफिज अल्लाह ताला आ शेख रशीद ये बैठा वो भी मंगता बन के बैठा ये हाफिज आसम मुनीर साहब जिन्ने भी बादशाह जाते ने वो दारी ऐसा सारे जाके मंगते पे सारे जाके मंगते पे सारे जाके अल्लाह ओ दर जिथों बादशाह भी मंगते ने ओ दर जिथों बादशाह भी झोली अड़ते ने अल्लाह एक साथी कह लगा मैं भी फौज च रिटायर होया अगर हाफिज आसम मुनीर साहब पैर रख देन फलस्तीन अंदर पैर जमा देन अल्लाह ने इस फौज नूं इन्नी ताकत दे दी है दिनां दी गल नहीं एक कई घंटियां च फलस्तीन आजाद करा सकते ने कई घंटियां हजरत जी सुन लो अल्लाह कर दे मुहम्मद बिन कासम पैदा कह दो आमीन हजरत जी इतने साढ़े बच्चे नूं कंडा वाजा ते सारी रात मां नहीं सौंदी ते जिन्हां दे हत्थां च पुत्रां दे लाशे उन्हां मावां दी की कैफियत होएगी ओ बेसहारा निके निके मासूम बच्चे अन करके रोंदे पे ने जख्मी होए पे ने अल्लाह फिर आसमान क्यों ना फट गया हजरत जी सुन लो ए अल्लाह के दुआई कर छड़ो अल्लाह कर दे खालिद बिन वलीद वर्गा अल्लाह लीडर पैदा सिपा सलार पैदा अल्लाह कर दे सलाहुद्दीन अय्यूबी वर्गा मेरे मौलान कर दे अबू उबैदा वर्गा बहादुर पैदा
کر دے سردار میرے حمزہ ورگا جنگ جو پیدا اللہ کر دے ایسے پیدا اللہ حیدر کرار جیسے پیدا کر دے جنہیں 40 بندیاں دی طاقت والے نو ٹوٹے کر کے زمین تے سوٹ دیتا انشاءاللہ ایک وقت آئے گا اللہ ضرور فلسطین نو فتح فرمائے گا اللہ بیت المقدس فتح فرمائے گا انشاءاللہ اے فتح ہونا ہی ہونا ہے آصف منیر صاحب اللہ نے تو انہوں طاقت دیتی ہے استعمال کر لو تو اڈانا سنہری حروف سے لکھیا جائے گا قیامت تک لکھیا جائے گا حافظ آصف منیر آیا ہے جن نے پیر رکھے ہے اللہ دی قسم جویں عمر بن عاص نے پیر رکھیا آتے گھوڑے نو اڈی ماری چڑیا بیت المقدس والے اگے فوجاں آڑ بن گئیاں کہہ لگی عمر بن عاص ٹھہر جا تیرا رو بین ہے تیری دہشت دینی ہے ساڑی گل سن لے اللہ ساڑے حافظ آصف منیر صاحب نومی اللہ ایسی جرت دے ایسی طاقت دے اللہ ایسی ایمانی غیرت دے اللہ ایسا پیر رکھے اللہ چند دنہ چلا بیت المقدس فتح فرما دے بھی حضرت جی اے تسی چلو اسی ہون اینہ نو سارے گلو پچھے سارے جان نو تیار جن ہر مسلمان دا ایمان پہ جوش مار دے پر اسی کریے کی جائیے کڑے پاسے ساڑھے ہاروں مسلمان نہیں جن دے دل چے جہاد دا ذوق نہیں ہوتے ہے ہی منافقی اللہ مسلمانہ دی مدد فرما دے اچھی آمین کہہ چھٹو نبی علیہ السلام دے یاراں کل 2 گھوڑے ادھر 100-200 گھوڑا ادھر 2 گھوڑے سرکار کل سواریاں بھی تھوڑیاں میدان جہاد جان لیں آپ فرمان لگے میں کرو ایک سواری تے 3 بندے بے جاؤں ایک بندہ مہار پھل لیں 2-3 سواری تے بے جان گزارا کر لو چلے کدھر نے ٹکر لان لگے نہیں کفر نال سواریاں بھی کوئی نہیں تلواراں پھڑیاں نہیں کسے دی موٹھ کوئی نہیں کسے داگوں تلوار ٹوٹی تلواراں بھی ٹوٹیاں موٹھاں بھی نہیں صدقے جاواں اے کون نے اے نبی دے یار نے ہین بھی تھوڑے کم من فیاتن قلیلاتن غالبات فیاتن کثیرہ کدی کدی تھوڑے بہتیاں تے غالبا جاندے نہیں کدی کدی ماڑیاں کولوں اللہ تگڑے مڑوا دین دے کدی کدی اللہ تھوڑیاں کولوں بہتے اگے لوا دین دے اج نبی دے یار سواری تے بیٹھے آن فرمان لگے میرے نال کنے کنے بہنے حضرت علی المرتضی اے نال آئے ابو لبابہ آئے نا رضی اللہ تعالیٰ عنہ آن فرمان لگے تسی سواری تے بہ جاؤ میں مہار پھل لینا یارے گار سونے نبی دا یار حضرت علی کہن لگے سونیاں ایک میں ہو سکتا ہے کہ تسی مہاراں پڑھو میں سواری تے باواں آن فرمان لگے نا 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 اوے حاجیوں سن لو نمازیوں سن لو اوے نیکو سن لو اللہ دے ولیوں سن لو سونے نبی دا جواب آن فرمان لگے نا تے تسی میرے نالوں طاقتاں جے زیادہ جے تے نا تسی ایسے آن فرمان لگے نا میں اج کہنا کہ میں نیکیاں دی لوڑ نہیں نیکیاں دی مینوں بھی لوڑ ہے لہذا ساڈا نبی بیان دے نیکیاں دی مینوں بھی لوڑ ہے میں سواری دی مہار پڑھاں گا عاجزی لے آؤں ان کے ساری لے آؤں جنہیں ساڈے نبی بدر دے میدان دے اندر سواری دی مہار پڑھ کے اج دنیا دیاں طاقتاں نوں دسیا ہے نا اج جگاں دا پیر سواری دی مہار پڑھ کے آ رہے ہیں بدر دے میدان تے پہنچے اللہ دی قسم کیسا منظر ہوئے گا ادھر میرے نبی دے یار 314 نبی پاک دے یار تو آکھنے ہون تکراں اے سن دے آئے ہم 313 اج پہلی واراں کہہ دیتا ہی 314 ہاں ہم بدر دے یار بدر دے صحابی اے 314 سن اے ناوی چوں اے 14واں کون ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ
فرمان لگے عثمان پیارے میری بیٹی بیمار ہے میری تھی بیمار ہے جنہ دا نام حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ عثمان تو سا میری بیٹی دا خیال رکھنا تو سی نال نہیں جانا حضرت عثمان رو پینا کہن لگے سونے اللہ دے انعام ہون گے رحمت دا نزول ہوئے گا تے میں رہ جاواں گا فرمان لگے عثمان نانا میں جس حال چے بھی ہویا تینو آپ دا ساتھی سمجھاں گا جا چلا جا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ عثمان دی قبر تے اللہ کروڑا رحمتہ نازل فرما دے اللہ اے جنہ مجمع آیا ہے اللہ حضرت عثمان جیسے تاجر بنا دے اونچی آمین کہہ دیوں اوے کوئی صدیاں بعدی ان ماں جمے گی حضرت عثمان جیسا تاجر اللہ اے جنہیں آئے نے حضرت عثمان جیسا اللہ سخی بھی بنا دے اللہ دل بھی عطا فرما دے حضرت عثمان ایک کرے آگئے ادھر منافقین بار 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 آگئے نبی پاک دے دروازے دے کول نبی پاک دی تی دے دروازے کول ان کر کے منہ اگے ہاتھ لا کے ادھر میرے والے ویکھیا جے اچھی اچھی آوازہ مار کے کہن اے کون نے ہیں بھی مسلمان اے کون نے نمازہ بھی پیچھے پڑھ دے نے ہیں کون اے جمعے بھی پیچھے پڑھ دے ہاتھ منہ اگے رکھ کے زور نال نبی دی تی والے آوازہ مارن نعوذ باللہ ان محمد نے بچ کے کو نہیں آنا اے متھا کتھے لا بیٹھے اوتے ہزار نے اوتے کوڑے دے پیران تھلے کچل دین گے نا او شام کوٹیاں کسے دی بیمار تی دے کن چی آواز آئے ابو تیرے بچ کے کو نہیں آنا ان دے دل تے کی بیدیاں ہون گیاں اینا نبی دیاں تیاں نو بھی نہیں چھڑیا اینا نبی دیاں بیٹیاں نو بھی دکھ دین تو باز نہیں آئے نا اینا منافقاں بولیاں ماریاں نبی دا یار حضرت عثمان سیدہ رقیہ کہن لگیاں عثمان جی بار جاؤ نا کوئی رات و بندہ آ رہا ہوئے میرے باپ دی خبر تے لے گیا ہے نا مینوں سکون نہیں پیا ہوندا اینا منافقاں دیاں گلاں نال اینا دی بولی میرا کلیجہ پیا پھاڑ دی جائے نا خبر تے لے گیا بھلا بدر دے میدان چ میرے بابے دا کی حال ہے اے آندے پہنے انہیں کوئی نہیں بچ کے آنا حضرت عثمان باہر جان دے ٹیلی فون تے ہیں نہیں سنم کوئی بندہ ملدا ہاں بھئی دس کوئی خبر ساد سنیا آندے حالے تکران کوئی خبر نہیں ہو اے بار بار پھر بولیاں مار دینے انہیں کو نہیں بچ کے آنا کو نہیں بچ کے آنا میرے نبی دی تھی پہلوں ہی بیمار سن اینا دیاں بولیاں سن سن کے سیدہ رقیہ فوت ہو جاندیاں نے رضی اللہ تعالیٰ عنہ اینا صدمہ پہنچے ابو دا اینا صدمہ پہنچے اینا بولیاں مار مار کے مار دیتا نا اینا ٹینشن دے دے کے سیدہ فات سونے نبی دی تینوں میرے نبی دی تھی فوت ہو جاندی ادھر بدر دے میدان چے آپ سرکار نے ویکھیا اے بیمان تے بڑکاں پہ مار دے آپ دے یاراں والے ویکھیا ایک یار دے پیران چے جتی کوئی نہیں میرے نبی دے دل نروگ جا پہ گیا اللہ سونے اینا کول دے پیران چے پانلی جتیاں بھی نہیں حضرت جی ویکھو اونا دے پیران چے جتیاں بھی نہیں اللہ دا گلا نہیں کیتا نا اینا دے پیران چے پتھران تے ٹور دے پیرے اللہ دا شکوہ نہیں کر دے پین تلوار لے کے سینہ تان کے سامنے کھڑے رہے اللہ دا سونے تمگے لا دے قید رضی اللہ میں بوبا جننے بھی آئے بیٹھے نے میں سارے تے راضی ہو گیا میرے سونے نبی انکار کے دعا والے ہاتھ چکے اللہم ان تولک ہادہ العصابہ اوہ نبی نو بڑا فکر ہوندہ امندہ نبی نو بڑا پیار ہوندہ امندہ خندق دا موقع ہے ایک میرا یار ایک دوست میرا مدینہ پاک اندر منو لے گیا خندق دے مقام دے آندہ حافظ صاحب آج تھے نکی جی مسجد بنی کھڑی ہے نا اے او تھا ہے کتے
کے نبی پاک نے نبی دے یار لڑ دے پیسن ان کر کے جنگ لڑ دیاں فتح نہیں سی ہو رہی سوموار دا دن سرکار نے دعا منگی فتح نہ ہوئی منگل دا دن سرکار نے دعا منگی فتح نہ ہوئی بدھ والا دن سرکار نے زور دی نماز پڑھی زور دی نماز پڑھ کے اے تھان تے نبی پاک نے ہاتھ چوک کے اللہ نے فتح تاں فرما دیتی سی مسئلہ سن لو بدھ والے دن زور تو بعد دعا قبول ہوندی چھے بدھ والا دن ہوئے زور دی نماز تو بعد عصر دی اذان دی کرام جیڑی بھی دعا منگی جائے اللہ رد کر دائی نہیں اے یاد کر لو کدی بھی کوئی دعا دی لوڑ پہ تے بدھ دا دن انتخاب کرے آج کیوں خندق والے دن سرکار نے دس دیتا ہے سوموار والے دن دعا منگی منگل نو منگی بدھ والے دن منگی اللہ نے اس سے ٹائم فتح عطا فرما دیتی نبی پاک نے ہاتھوں اٹھا لے سرکار نے ہاتھ چک لے کہو سبحان اللہ دعا تو وڈا ہی ہتھیار کوئی نہیں کوئی بھی لوڑ پہ تو اسی ٹائم دعا والے ہاتھ چکیا کرو اللہ کلو منگیا کرو ایڈا عظیم نبی ہے لیکن دعا والا ہتھیار استعمال کر رہی ہے دعا ہاتھ چکے سرکار نے یارے گار کہنے لگے میں بھی کول کھڑا ہوں نبی پاکل میں کھڑا یارے گار نو فکر ہی بڑا ہے آپ دی جان دا فکر نہیں نبی پاک دی جان دا فکر ہے آپ دی جان دی پرواہ نہیں نبی پاک دی جان دی کنی پرواہ تلوار پھڑ کے کدی ادھر گھوم دینے کدی ادھر آندے نے کدی ادھر آندے نے آپ فرمان لگے یارے گار کہ میں ٹریا پھرنا کھو جا کہنے لگے سونیا دل نو چین نہیں پہ آندا میں اس بات دے ڈرنا کوئی ادھروں حملہ نہ کر دے میں تاں منے چکر لا رہا ہوں اینا پیار اینی وفا اللہ نبی پاک نے ہاتھ چک لے بدر دے میدان چ اللہم ان تہلک ہذہ العصابہ یا اللہ انہاں دی حفاظت فرما لے ایتھوں ایک اور نقطہ بھی سمجھ لو اس دعا وچوں نقطہ سمجھو سونے نبی نے یہ نہیں آکھیا یا اللہ انہاں نوں شہادت دی موت دے تھے ثابت ہوندا ہے بندیاں نال ہی بندہ پھبدا ہے بولو بندیاں نال ہی بندہ پھر بولو بندیاں نال ہی بندہ شہادت اللہ کے کنہ مرتبہ سرکار یہ نہیں آکھیا یا اللہ شہید کر دے نہیں یا اللہ انہاں نوں بچا لے اللہ جی اے ختم ہو گیا تیرا کسے زمین تے قیامت تک نا نہیں ہو لینا اے بچا لے ایتھوں ثابت ہوندہ ہے بندیاں نال ہی بندہ پھبدا ہے حضرت جی کوئی بندہ ایسا نصیباں والا ہوندا ہے کوئی بندہ ایسا مقدراں والا ہوندا ہے گھر دے وچ جیندے پاروں اللہ گھر چ برکت پائی رکھدا ہے کوئی بندہ ایسا نصیباں والا ہوندا ہے مل وچ فیکٹری وچ کوئی بندہ ایسا نصیباں والا ہوندا ہے شیلر وچ کسے کاروبار چ سٹور چ بھاویں کوئی ملازم ہی ہوندا ہے لیکن اوندی اللہ اوندی پاروں اللہ مل چ کاروبار چ برکت پائی جاندی ہے یہ اللہ دا نظام ہے نا بعض بندے گھراں چ ایسے ہوندے نے بعض دھی پتر ایسا ہوندا ہے ایک بڑی مثال مشہور ہے جس دن دی میرے گھر دھی پیدا ہوئی ہے نا لہراں بہراں ہو گئی ہیں میرا پتر پیدا ہویا فلانا پتر پیدا ہویا ہے نا لہراں بہراں یعنی کوئی جی ایسا نصیبہ والا ہوندا ہے اور ان دی دلیل بھی ملدی نبی پاک علیہ صحابی آندا سونے جڑا میرا نکا بھرا ہے نا یہ تاں کم تاں ککھ نہیں کردا ہر ویلے ایتھے آ کے بہ رہندا ہے باہر لگا پھردا ہے تواڈے کول آ کے بہ جاندا ہے اینوں سمجھاؤ کاروبار کرے کام کرے آپ فرمان لگے یار چپ کر جا یہ تینوں پتہ ہے بھی تانوں رزق بھی اندی پروں ملدا پیا ہوے یہ تانوں پتہ ہے بھی تانوں رزق بھی اللہ روزی برکت اندی پروں دے رہا ہوے اس واسطے کسے نو حقیر نہ جانیا کرو کسے نو حقیر نہ سمجھا کرو ہر انسان دا رحمان نے اپنا ستارہ بنایا ہوندے نبی علیہ السلام نے دعا منگی بدر دے میدان چ یا اللہ
इन्हां दी हिफाजतां फरमा लै। मेरे सोने नबी ने हाथ चुके दुआ वाले हजरत दी पग हजरत दी पगड़ी सरकार ने इन्ना मोता चुकिया, इन्ना चेहरा मुबारक तां उठाया, इवें लगन दिया सरकार अल्लाह दे नाल गल्लां करदे पै ने, बड़े नाज दे नाल, बड़े प्यार दे नाल, बड़े नखरियां दे नाल, बड़े हमे दे नाल सरकार दी पगड़ी मुबारक अन करके सज्जे मने पिछले पासों डिग पई ना। यारे गार ने पगड़ी फड़ी सिर ते रखी, कहन लगे सोनिया बस कर दियो, दुआवां कबूल हो गईयां। अल्लाह जी फरमान लगे जिबरील, ओए जिबरील, हाँ अल्लाह जी की हुक्म है, तुम्हें बेना पे अज बदर दे मैदान च मेरा यार किवें नाज दे नाल मैनू आवाज़ां पिया मार दे, जिवें बच्चा लाड़ नाल मां नूं आवाज़ मार दे, गल मना लैंदे। जिबरील वेना किनू पे मेरा यार होई जांदा, वेना किनू पे अल्लाह जी मैं ते तुहाडे हुक्म दा मुंतज़िर हां, तुसीं इशारा करो हुक्म फरमाओ। अल्लाह जी हुक्म की है, अल्लाह दा कुरान आंदा जिबरील में कर 3000 लै जा, 5000 लै जा, आओ फलाने बाग वाले पासों बदर दे मैदान च उतर जा, मेरे यार दे हाथ थले बाद अंदर जान, मेरे नबी दे यार दे सोने हाथ अन करके मुंह ते बात फिर 5000 जाके मैदान च बड़क पहले मार दी, मेरे यार नू दस दी सोने अल्लाह दा पैगाम है, मैं 5000 दा लश्कर लैके आप कमान करांगा। अज कमान जिबरील आप करेगा, 5000 दा लश्कर लैके मेरे नबी अन करके वेखिया सिहाबा समझ गए ने सरकार किसे नू वेंदे पै ने, सोनिया किनू बार बार वेंदे पै जे। आ फरमान लगे औक तारा बज गईयां, आसमान तो 5000 दा लश्कर जिबरील कमान करके बदर दे मैदान वाले आ रहा है। नबी पाक दे मेरे नबी दे यारां दे हौसले बढ़ गए ना। अल्लाह कहन लगे जिबरील जा मेरे यार नू थापड़ी मार के कह देना अज इन्नी दुआ मंगियो नाज दे नाल, इन्ने प्यार दे नाल 5000 भी कर दिता है ते मैं भी नाल पीछे आ रहा वां। ये बदर दे मैदान च अज तू कला नहीं हो, इन्ना बड़क मारी अज असी आपदे घोड़े दे पैरां थले ऐ चंद कमी कर मुसलमान, असी घोड़े दे पैरां थले रौं देंगे। जिबरील 5000 लै जा, जाके तू भी बड़क मार दे ते मैं भी पीछे आ रहा। ओए बदर दा मैदान ओ मैदान किथे, अल्लाह भी जमीन ते आए ने। अन्नी माकुम चलो मैं भी पीछे ही आ रहा वहां। हजरत जी बदर दा मैदान ओ मैदान है, अज नबी पाक कोल झंडा बनाने लई कपड़ा भी नहीं, झंडा बनाने लई कपड़ा नहीं। सरकार आख्या नहीं ऐशा दुपट्टा ला के दे मैं झंडा बनाना है, दुपट्टा लाया मां जी ऐशा, सरकार झंडा बनाया बदर दे मैदान च। अल्लाह इन्हां दे 3 फन्ने खां काफर अगे बड़े मुछां नूं वट दे कह लगे आओ ओए कमीओ आओ। आ कई बंदे किसे मुसलमान नूं एडा हकीर जानणगे, ऐ फलाना ऐ कमी आ जलाया आ मोची ऐ फलाए ऐ फलाए, एवें कमी अल्लाह कोलों सुनै। कई सैयद वेखे जिहड़े कमियां दे बूहे ते नौकर ते काम करदे पए। मैं कई ऐसे सरदार वेखे, ऐसे सैयद वेखे, ऐसे बड़े बड़े उचियां जातां वाले वेखे जिहड़े इन्हां कमियां दे थल्ले काम करदे पे, मजदूरी करदे पे ने। अल्लाह कोलों डर जा, किसे नूं कोई हक हासिल नहीं, किसे नूं ताना मारे जात दा पर्दा, सारे इको प्यो दी औलाद, मां भी एक के बाप भी एक के। अल्लाह दा सिर्फ मैं तारव वास्ते पहचान वास्ते ये मैं कबीले बनाए ने, किसे नूं ताना ना मारी मेना ना मारी किते रहमान नाराज ना हो जावे। रब कोलों नसीब मंग, हजरत जी मुकद्दर मंग, हजरत जी
कई जातां वाले मैं नसीबां वाले दे नौकर वेखे ने। नसीब मंग मुकद्दर मंग, कदी किसी नूं ताना ना मारी। अल्लाह आंदा मैं नहीं वेखना ये कौन है। अल्लाह जी की वेखना? अल्लाह आंदा इत्थे वेखना दिल च ईमान किंदे आ, मेरे को डरदा कौन है ते मेरे यार दी गल कौन करदा है। अल्लाह आंदा मैं इत्थे वेख के आखना पासे हो जाओ, आ मेरे ने जिन्ना तकबर कीता साइड ते हो जाओ। अल्लाह आंदा आ मेरे ने जिन्हां ने इत्थे मेरा डर रखिया है। अल्लाह दा डर पैदा कर लो हज़रत सांग इन्हां जातां पातां दी। ए ओना काफरां बोली मारी, कहन लगे आ कमी आए ने साडे मुकाबले ते। आप सरकार दे कान च आवाज पई, मेरे अनसार सहाबा गए ये मक्के वाले जरे सन अनसारां नूं कमी जानदे सन, एक कमी करे ये साडे मुकाबले दे कमी आ गए। सरकार दे कान च आवाज पई, एक काफर बोल के आंदा ओए नबी पाक नूं आंदा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आंदा आपदे यार आपदा खून पिछे पिछे कीती खड़ा है। मजा ते टाइम अज सरदार दे मुकाबले ते सरदार ले आम, आज सरदार दे मुकाबले ते आपदा खून ले आम। अज मेरे सोने पैगंबर दे खून ने भी जोश मारिया। आ फरमान लगे चाचा सुनदा भी बयान ते खड़ा है, अगे बढ़ जा। सरदार मेरे हमजा अगे बढ़े, सीना तान के बढ़े, ओए अली छेती नाल ही अगे आ जा। एक चाचा अगे ले आंदा है, एक जवाई अगे ले आंदा है, आख्या सीना तान दे। अबू बैदा अगे बढ़े। अबू बैदा कौन है? अल्लाह दी कसम ऐसा जंग जुए, ऐसा बहादुर इहदे अल्लाह ने बावां च इन्नी ताकत पा छड्डी है। इन्हें एक काफर नूं इवें तलवार मारी सी, इन्हें जोर दे नाल इंदा लोहे दा खौल भी कटिया, इंदी जिरा भी कट्टी, कट के ये तलवार नाफ तक पहुंच गई। एडा बहादुर है अबू उबैदा, ये भी अगे बढ़िया अन करके जंग शुरू हो जाती। ये की पता है कले ये नहीं बल्कि आसमान तो 5000 भी है खड़ा है। सियाबी कहन लगा मैं तलवार मारी ते टुट गई। हाय तलवार मेरी जंग दी परी तलवार जे मारी ते टुट गई। मैं दौड़ लाई सरकार वल्ले सोने हुन की करा। तलवार टुट गई है, सरकार ने खजूर दी टहनी ला के दे दी। और शाम कोटिया कदी खजूर दियां टहनियां भी लड़ियां ने तलवारां नाल, कदी खजूर दियां टहनियां भी लड़ियां ने जिरा नाल। सिहाबियां दे मैं वेखां ते टहनिए दिलां दा टहनिए, दिल नूं आख्या टहनी नहीं हो जिन्ने दित्ती है तलवार। दिलां दा तू ना टहनी पर मैं टहन नहीं मानदा जिन्ने फड़ाई है ना ये तलवार। सिहाबियां दा मैं वेखण लगा जमान लगा ये भला टहनी करेगी की। आंदा मेरे सामने काफर आया, उन्हें तलवार मारी, अगों मैं टहनी मारी, उनकी तलवार नूं अल्लाह ने मेरी टहनी तलवार बना दी है। मैं समझ गया भी कोई मामला उत्तों बनया खड़ा है। मैं समझ गया भी कोई उत्तों गल बनी खड़ी। 313 ने 1000 नूं मैदानों भजा दिता, 70 मार दिते, 70 कैदी बना लै। मेरे सोने नबी लाडले नबी दे यारां नारा तकबीर बुलंद किया। अल्लाह ने बदर दे मैदान च आखिया जिन्ने आए हो ए मालो माशे तुम कद गफर तुलाकुम। ओए बदरियो 17 रमजान नूं तुसीं जिन्ने बदर दे मैदान च आए हो तुहाडे रब ने झाती मार के वेखी है बदर दे मैदान च ए मालो माशे तुम कद गफर तुलाकुम। जिन्ने आ गए हो जाओ मैं सब नूं मुआफ फरमा दिता है, अज तो बाद जो मर्जी करो मैं तुहानूं मुआफ फरमा दिता है। ए बदर दा मारका 17 रमजान मुबारक नूं होया। इस्लाम दे कुफर दी पहली टक्कर, पहली जंग, अल्लाह ने इस्लाम नूं फतह ता फरमा दी। नबी पाक वापस आए, नारा तकबीर बुलंद होंदा वापस आए। नबी दे यार कुछ मुसलमान पिछों बुढ़े सन, बीमार सन, नहीं जा सके, अगों इस्तकबाल लई बाहर आए। मेरे नबी बार बार वेखन एक सिहाबी आंदा सोनिया किन्नू लभदे हो? आ फरमान लगे मेरी धी रुकैया, मेरा उस्मान नहीं आया। सोनिया तुहाडी धी रुकैया ते फौत हो गई, उस्मान उनकी कबर ते मिट्टी पा रहा है। आ फरमान लगे पहलो मैनू फिर आपदी धी दी कबर ते लैके चलो, पहला मैनू आपदी धी दी कबर विखाओ।
میرے نبی بدر تو واپس آئے سیدھا دی دھی دی قبر تے پہنچے جنی او خوشی ہوئی انہاں دکھ بھی پہنچ گیا ہے نبی پاک دی دھی تے حضرت عثمان مٹی پا رہے سن اوے دھیاں علیو کنا پیار ہوندا ہے باپ نو دھیاں نال اے بدر دا اسلام دے کفر دا پہلا مارک ہے اللہ نے کفر نو اللہ نے ذلیل و خوار کیتا ہے اسلام اللہ نے فتح عطا فرما دیتی ہے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین